قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے، قرآن خدا دی قدرت دا، قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے، ہویا نازل کملی والے تے، ہویا نازل کملی والے تے جو نبیاں بچ یگانہ ہے، قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے، کہو سبحان اللہ، کھل کے سبحان اللہ، قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے، ہویا نازل کملی والے تے جو نبیاں وچ یگانہ ہے، جبریل قرآن لیا داریا غاراں وچ آ کے پڑھان داریا، جبریل قرآن لیا داریا غاراں وچ آ کے پڑھان داریا، میں پڑھیا نہیں کہ پیغمبر نے، میں پڑھیا نہیں کہ پیغمبر رب کہندا ہے پڑھیا جانا ہے، قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے، ہویا نازل کملی والے تے جو نبیاں وچ یگانہ ہے، قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے، ملی جس نو امامت نبیاں دی او سادا پیر نرالا ہے، ملی جس نو امامت نبیاں دی، ملی جس نو امامت نبیاں دی او ساڈا پیر نرالا ہے، ملی جس نو امامت نبیاں دی او ساڈا پیر نرالا ہے، ملی جس نو امامت نبیاں دی، ملی جس نو امامت نبیاں دی اوت ساڈا پیر نرالا ہے، ملی جس نو امامت نبیاں دی او ساڈا پیر نرالا ہے، آیا بن سردار رسولاں دا، آیا بن سردار رسولاں دا جدا نام محمد آلہ ہے، صلی اللہ، او ملی جس نو امامت نبیاں دی اوت ساڈا پیر نرالا ہے، آیا بن سردار رسولاں دا، آیا بن سردار رسولاں دا جدا نام محمد آلہ ہے، بیٹا آمینہ دا ابو فاطمہ دا، بیٹا آمینہ دا ابو فاطمہ دا اتے حسن حسین دا نانا، قرآن خدا دی قدرت دا، قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے، ہویا نازل کملی والے تے، ہویا نازل کملی والے تے جو نبیاں وچ یگانہ ہے، قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے، کہو سبحان اللہ، او پے بن پتھر بیت مبارک تے، بن پتھر بیت مبارک تے پے خندق کھودنے آقا دی، وہابیاں دا پیر محمد صلی اللہ علیہ وسلم، او پے بن پتھر بیت مبارک تے، بن پتھر بیت مبارک تے پے خندق کھودنے آقا دی، جد ویکھیا حضرت جابر نے، جد ویکھیا حضرت جابر نے کیتی عرض کیوں آ گیا فاقا دی، اپن پتھر پیٹ مبارک تے پے خندق کھودن آقا دی، جد ویکھیا حضرت جابر نے کیتی عرض کیوں آ گیا فاقا دی، لے چلو گھر تشریف میرے، لے
چلو گھر تشریف میرے گھر آؤ تناول کھانا اے قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ اے ہویا نازل کملی والے تے جو نبیاں وچ یگانا اے اج کل دا پیر کوئی ہوندا اج کل دا پیر کوئی ہوندا روٹی کھان نو ٹر جاندا چپ کر کے ٹھیک ہے جی اج کل دا مول بھی کوئی ہوندا اج کل دا پیر کوئی ہوندا روٹی کھان نو ٹر جاندا چپ کر کے بھکھے رہن ملنگ تے پرواہ نہیں بھکھے رہن ملنگ تے پرواہ نہیں کلا مرغے کھاؤندا ڈھڈ بھر کے میرے آقا صحابہ نو فرمایا میرے آقا صحابہ نو فرمایا چلو کھائے رل کے کھانا اے قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے ہویا نازل کملی والے تے جو نبیاں وچ یگانا ہے اخلاق محمد عربی دا صلی اللہ اخلاق محمد عربی دا قرآن دے تیس پارے نے سن لو اخلاق محمد عربی دا قرآن دے تیس پارے نے پڑھ ویکھ لے سورت نون ذرا پڑھ ویکھ لے سورت نون ذرا جویں آکھے رب پیارے نے ربانی شکر تو کر اس دا ربانی شکر تو کر اس دا جدا سب محتاج زمانہ اے قرآن خدا دی قدرت دا قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ اے ہویا نازل کملی والے تے جو نبیاں وچ یگانہ اے قرآن خدا دی قدرت دا اسلام